رحمت دار دریا الہی رحمت دار دریا الہی تے ہر دم وگدا تیرا رحمت دا دریا الہی رحمت دا دریا الہی ہر دم بگدا تیرا ہر دم بگدا تیرا رحمت دا دریا الہی ہر دم بگدا تیرا جی ایک قطرہ بخش مینو دے رحمت دا دریا الہی اللہ تو رحیم اللہ تو کریم اللہ تو رحیم اللہ تو کریم بڑا غفار بڑا ستار بڑا پالنہار بڑا مددگار اسی گنہگار بڑے سیاکار بڑے خطاکار رحمت تیرے فضل دے بڑے طلبگارا رحمت دا دریا الہی ہر دم بگدا تیرا میرا نظام سارا جو چل لگا ہے یہ فضل تیرا کرم ہے تیرا کہہ دو سبحان اللہ دنیا کائنات دا نظام کون چلانے والا ہے اللہ کریم ذات ہے اس لیے کہنا چاہنا نظام سارا نظام سارا نظام سارا جو چل رہا ہے یہ فضل تیرا کرم ہے تیرا سارا جو چل رہا ہے یہ فضل تیرا کرم ہے تیرا آخری جملہ
اس نظم دا اسناد دا آخری جملہ پیش کراں گا تہاڈا ایمان تڑپائے گا اور تیرے ہی در پر محبوب اپنا ہم کو دیا ہے یہ فضل تیرا کرم تیرا مرشد مرشد ہر کوئی مرشد بناندا ہے ساڈا مرشد کون ہے مدینے والی سرکار ہے کون بلال مدنی صاحب ماشاءاللہ مرشد مرشد ہر کوئی آنکھیں جد چن عرب دا چڑھیا او بج گئے سارے دیوے بتیاں تے جد چن عرب دا چڑھیا تے حجر شجر زندہ حجر شجر زندہ کلمہ پڑھ دے ہر نبی مرید جنادا او منیا اے اسا پیر عزیزی تے ہر نبی مرید جنادا اگلا جملہ سکار پرست دا جو مقصد ہے او من پسند توجہ چاہی دی من پسند تے لڈو برفی تے بول میرے سونے دے میٹھے پر قسم اللہ دی ہر شے نالوں تے بول میرے سونے دے میٹھے ماں دی عظمت شیر پیش کراں گا دوپاں دا نڈر لنے لوگوں میری ماں دیاں
حضرت مولانا بلال مدنی صاحب حافظ اللہ تعالی نے مینوں ایک مختصر جا کلام ہے بڑا مشہور ہے تے او پڑھن دا کہیا ہے انشاءاللہ پڑھن تو بعد انشاءاللہ تواڈے مقرر خطیب تے تواڈے درمیان میں زیادہ دیر ہو نہیں حال ہوواں گا تے کلام پیش کر کے اجازت مانگا نبی کا لب پر نبی کا لب پر ہاں نبی کا لب ساڈی عوام بڑی جاگ کرن دے ایک دفعہ کہہ دو سبحان اللہ او سبحان اللہ کہن دا نہ خرچہ نہ پرچے بلکہ جنت وچ مفت دا چرچے ہن تے کہہ دو سبحان اللہ نبی کا لب پر نبی کا لب پر جو ذکر غیب مثال آیا ذکر ہے بے مثال آیا